سونیاں چالاں والیا پیاریاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر اے حضرت حلیمہ دی محبت ہے جو نبی علیہ السلام نے چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی کالی کملی اوڑھ کے اپنا مکھڑا لکایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر خود سونے نو سرما پاوے نالے اے فرماوے ماں زاغ دے نینا والیا نہ اینا سرما پایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر سونا اے من مونا اے چن وی تیرا کھڑونا اے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ حَكِيمٌ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطہ. حضرات محترم، اولاد اللہ دی بڑی وڈی نعمت بھی ہے اور بہت بڑا فتنہ بھی. انہوں نعمت بنانا بھی ماں باپ دے وس اندر ہے اور انہوں فتنہ بنانا بھی ماں باپ دے وس اندر ہے. اولاد دی تربیت درست کرو، قرآن و سنت دے مطابق کرو تے اولاد نعمت بھی ہے، اولاد رحمت بھی ہے، اولاد باعث عزت بھی ہے. اولاد نو شتر بے مہار کر کے چھوڑ دیو، نہ انہاں دی خبر گیری کرو، نہ انہاں دی تربیت کرو، تو اوہی اولاد انسان واسطے فتنہ بھی ہے اور انسان واسطے باعث ندامت بھی.
کیونکہ لوگ جڑے نے او ماں باپ دا کردار اولاد دے وچوں ویکھدے، بلکہ جڑے دانا اور سیانے بندے نے نا وہ اولاد نو ویکھ کے تے ماپیاں دا حساب لا لیندے، وہ بچیاں نو ویکھ کے آپ ہی سمجھ جاندے نے کہ انہاں دے والدین کیویں دے ہون گے۔ ماں نے پتر نو صاف کپڑے پہنائے، نہلایا، تو جدو باہر جان لگا تے ماں نے پوچھا پتر کتھے چلا ہے؟ اماں کھیڈن چلا۔ فرمایا بیٹا جا تے کپڑے خراب نہ کری تے جے کوئی وڈا بندہ لنگے نا تے انہوں سلام آکھی۔ ہن باہر گیا، کھیلدا پھردا ہے، کپڑے سمیٹ کے بہندا ہے، تے جدو کوئی بابا لنگدا ہے نا تے اٹھ کے تے بھج کے بابے دے اگوں ہو جاندا ہے تے جا کے کہندا بابا جی السلام علیکم۔ وہ بابا نالے سلام دا جواب دیندا ہے تے نالے سر تے پیار دیندا ہے تے نالے کہندا ہے کسے چنگی ماں دا پتر ہے۔ اے ہن او جڑی چنگی ماں ہے وہ بابے نے ویکھی نہیں، تے بابے نو کنے دسیا بھی وہ چنگی ہے؟ بابے نو اس بچے دی تربیت نے دسیا کہ مینوں جمن والی کوئی چنگی ہے۔ دے مقابلے چ ایک دوسری ماں ہے جنہوں بس اینا ہی پتہ بھی جمی دے نے، بس جم چھڑیا تے سٹ چھڑیا، وہ آپ ہی پڑھدا ہے، بھجیا پھردا ہے، نکی جی کچھی انہوں چڑھائی ہے، کسے نہ لڑدا ہے، کسے نو گالاں کڈدا ہے، کسے کو گالاں لیندا ہے، کسے دے گھروں چیزاں چک لیندا ہے، کسے نو ماردا ہے۔ تو کو بابا بیچارہ لنگ پیا نا تو پہلے تے چپ کر کے کھڑا ہے، جب بابا آگا لنگیا تے پچھوں نے پھاڑ کے مٹی دا بوکو تے چھوڑ دیتا۔ او بابا نالے پیچھے مڑ کے مٹی صاف کردا ہے، کپڑے چاردا تے نالے کہندا جا کسے کھچ دی کھچ آ۔ یہ ہن دسو گا بھی بھلا بابے نے وہ کھچ ویکھی نہیں، تے بابے نو پتہ کیویں لگا بھی وہ کھچ ہے؟ بابے نو پتہ لگیا اس بچے دی تربیت تو، اس بچے دے طریقے نے تے بچے دے اس انداز نہیں دس دیتا بھی بابا قصور میرا نہیں، مینوں جمن والی ہے جی۔ تو میرے محترم بھائیوں، اولاد رحمت بھی ہے، اولاد فتنہ بھی ہے۔ اینا دوواں نو رحمت بنان اندر بھی 50% ماں باپ دا ہاتھ ہے تے اینا نو فتنہ بنان اندر بھی 50% ماں باپ دا ہاتھ ہے۔ باقی کچھ تقدیر دے فیصلے بھی ہوندے ہیں۔ بہرحال میں اولاد دی جڑی قسم سے آج گفتگو کرنا چاہنا وہ ہے بیٹی۔ صدیاں بیت گئیاں، 1400-1500 سال گزر گئے قرآن نو آئے ہوئے، 14-15 صدیاں بیت گئیاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دین نو آئے ہوئے، لیکن افسوس اس بات دا ہے کہ جڑی جہالت آپ دے آن تو پہلے بھی سی وہ جہالت آج بھی معاشرے چ موجود، آج بھی ایسے لوگ موجود نے کہ جڑے بیٹی نو زحمت سمجھ دے نے، جڑے بیٹی نو عیب سمجھ دے نے۔ کچھ لوگ سیدھا سیدھا سمجھ دے نے، کچھ ڈائریکٹ سمجھ دے نے، کچھ انڈائریکٹ سمجھ دے نے۔ تو میں انشاءاللہ انہاں ساریاں باتاں دی وضاحت کراں گا بعون اللہ تعالی۔ اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ میں جو کچھ بیان کراں
اللہ میرے سمیت سانو سارے کو دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ علیم القدیر۔ فرمایا سنو کائنات والو، دنیا والو، للہ ملک السماوات والارض، اللہ رب العزت واسطے ہے زمین دی بادشاہت، اللہ رب العزت واسطے ہے آسمان دی بادشاہت، زمین دا بھی مالک اللہ تے آسمان دا مالک بھی اللہ، ہوا دا مالک بھی اللہ، فضا دا مالک بھی اللہ تے شفا دا مالک بھی دا مالک بھی اللہ، زمین دے خطے خطے، زمین دے ٹکڑے ٹکڑے، زمین دے ذرے ذرے اور زمین دے پتے پتے دا مالک اللہ، مشکل کشا بھی اللہ، حاجت روا بھی اللہ۔ فرمایا للہ ملک السماوات والارض، فرمایا کائنات دے لوگو زمین و آسمان دا مالک اللہ ہے، یخلق ما یشاء، جو چاہے پیدا کر دے زمین دے اندر، جو چاہے پیدا کر دے آسمان دے اندر، جو چاہے پیدا کر دے ماں دے بدن دے اندر، یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا، اللہ چاہے تے بیٹے پیدا کر دے وے، اللہ چاہے تے بیٹیاں پیدا کر دے وے، اللہ اکبر اللہ۔ اور فرمایا او یزوجہم ذکرانا و اناسا، تے جنو چاہے بیٹے تے بیٹیاں رلا کے عطا کر دے وے، وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، تے جنو چاہے بانج کر دے کچھ بھی نہ دے۔ اللہ اکبر اللہ۔ جماعت ایک بہت بڑے عالم دین گزرے نے، اللہ دے ولی گزرے نے، انہاں دا نام کیا ہے؟ شاہ عبد الغنی رحمت اللہ کی تعالی کاموں کی اب دریا کر دے سن۔ ایک دن تقریر کر رہے نے، جمعہ پڑھا رہے نے، خطاب فرما رہے نے، تے اولاد کوئی نہیں سی، نہ بیٹا سی نہ بیٹی سی، تے تقریر کر دے ہے یاد پڑھ لگ پہ جڑی میں پڑھی نا، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا، اللہ جنو چاہے بیٹیاں عطا کر دے وے۔ سجے نظر ماری ایک بندہ جدا نظر آیا جدے کر بیٹیاں ہی بیٹیاں سن، فرمان لگے اگر دیکھنا چاہتے ہو تے فلاں بندے نو ویکھ لاؤ، او دے گھر اندر بیٹیاں بیٹیاں نے۔ اگر فرمایا یخلق ما یشاء
یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور تے جنوں اللہ چاہے بیٹے عطا کر دے کھپے نظر ماری ایک انج دا بندہ بیٹھا نظر آیا او دے گھر وچ بیٹے ہی بیٹے سن فرمان لگے اگر دیکھنا چاہندے ہو تے اس بندے نو ویکھ لو او یزوجہم ذکرانا و اناسا تے جنوں اللہ چاہے بیٹے تے بیٹیاں رلا کے عطا کر دے ویکھنا چاہندے ہو تے سامنے کئی بندے جتے بیٹھے نے وَيَجْعَلُ مَن يَشَاءُ وَقِيمًا تے جنوں اللہ چاہے کچھ نہ دے ویکھنا چاہندے ہو تے مینوں ویکھ لو میرے کول بیٹی بھی کوئی نہیں بیٹا بھی کوئی نہیں وَيَجْعَلُ مَن يَشَاءُ وَقِيمًا مینوں دیکھ لو میرے کول پتر بھی کوئی نہیں میرے کول دھی بھی کوئی نہیں یہ مرضیاں نے نا رب کائنات دیاں اللہ کو اکبر اللہ توجہ کرنا درا بیٹے عطا کرے مرضیاں والا بیٹیاں عطا کرے مرضیاں والا ملا کے دے مرضیاں والا کچھ نہ دے مرضیاں والا دنیا دے پت دے اس دی رضا کچھ بھی نہ دے انہوں کون پوچھدا قرآن واقعات دسے کھول کھول نے سارے اختیار میرے اللہ کول نے اج بندے تو رب والو ناتا توڑیا جن تیرا ایک جوڑ جوڑیا اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے اللہ کو اکبر اللہ توجہ کرنا درا ہن ذرا غور کرنا اس آیت تے غور کرنا اللہ رب العزت نے اس آیت اندر پہلے ذکر بیٹی دا کیتا پھر ذکر بیٹے دا کیتا فرمایا یہب لمن یشاء اناسا اللہ جنوں چاہے بیٹیاں عطا کر دے یعنی پہلے ذکر بیٹیاں دا بعد اندر ذکر بیٹیاں دا اللہ کو اکبر اللہ حضرت علامہ ابن قیم رحمت اللہ کی تعالی فرماتے ہیں زمانہ جاہلیت دے اندر ہر کم اندر بیٹیاں نو پیچھے کیتا جاندا ہر کم اندر بیٹیاں نو اینڈ تے رکھیا جاندا جائیداد اندر بیٹیاں نو سب تو اگے بیٹیاں نو سب تو پیچھے عزت اندر بیٹیاں نو سب تو اگے بیٹیاں نو سب تو پیچھے اللہ تعالی نے لوگ جاہلیت دے بیٹی نو پیچھے کر دے سن اللہ نے بیٹی نو اگے کر دیتا او بیٹی نو برا سمجھ دے سن اللہ نے بیٹی نو عزت والا بنا دیتا جاہلیت دے لوگ بیٹی نو زحمت سمجھ دے سن اللہ نے بیٹی نو رحمت بنا چھڑیا ہے اللہ کو اکبر اللہ او پیچھے کر دے سن اللہ نے بیٹی نو اگے کر دیتا آج بھی موجود ہے معاشرے دے اندر ایسے لوگ پہلی گلتے بھی شادی ہو جائے نا میاں بیوی شادی ہو گئی اللہ تعالیٰ خیر کر دیتی ادھرو اس عورت دا پاؤں بھاری ہو گیا ادھرو او عورت امید نہ ہو گئی تے ادھرو گھر وچ رٹا شروع ہو گیا ساس کہندی ہے میں تے بیٹا ہی لینا ہے نندا کہندیاں نے بیٹا ہی چاہیدا ہے خامد کہندا ہے پتر ہی چاہیدا ہے بیٹا ہی چاہیدا ہے رٹ لا دتی بیٹے بیٹے دی وہ بیچاری ماں پریشان ہو جاتی وہ ماں بیچاری ڈبل مائنڈڈ ہو جاتی وہ ماں بیچاری ڈپریشن دا شکار ہو جاتی یہ بھی بیٹا آ بھی کہندی بیٹا آ بھی بیٹا تے جے بیٹی ہوگی تے کی بنے گا قیامت قائم ہو جائے گی وہ پھر بیچاری ٹول آندی ہے کی کراں پھر جناب شیطان دا جال تے شیطان دا بارو دیتے چلتا ہے فلانا بابا فلانا جناب طبیدہ والا فلاں جناب ون والا فلاں جناب ٹالی والا فلاں جگہ تے پھر وہ بیچاری مجبور ہو کے نہ چاہتے ہویا چکر لگا دیئے کدی ادھر دے کدی ادھر دے کدی اس بابے کول کدی اس بابے دے کول حتیٰ کہ وہ ایک بیٹے دی
مزاج کے پیچھے اپنی عزت کا کھلواڑ کروا دیے، اپنی عزت کی بربادی کروا دیے، صرف اس واسطے کہ معاشرے کے اندر رٹ لا دیتی گئی ہے کہ بیٹا ہونا چاہیے، بیٹی سانو پسند ہی کوئی نہیں۔ آج بھی معاشرے وچ جہالت موجود ہے، 14 صدیاں گزر گئیاں پر جہالت آج تک رہی۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، خطرات تیزی وقار غور کر دے جانا ذرا۔ حالانکہ انج نہیں کہنا چاہیے اللہ بیٹا دے میں تے تاں تیری مرضی، بیٹی دے میں تاں تیری مرضی۔ یا اللہ تیریاں مرضیاں تو جو مرضی عطا کر دے، میں تیرے تے راضیاں۔ اللہ بیٹا دے میں تاں راضیاں، اللہ بیٹی دے میں تاں راضیاں۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات تیزی وقار ایک اور مقام اللہ دے قرآن دا خالق کائنات فرما دینے فرمایا فَإِذَا بشر احدهم بالانثى ظل وجهه مسودا فهو كظيم يتوارى من القوم من سوء ما بشر به أيمسكه على هون أم يدسه في التراب ألا ساء ما يحكمون۔ فرمایا کائنات دے لوگوں، جاہلیت دے اندر جدو کسی نو خوش خبری دیتی جاندی کس گل دی تیرے گھر اندر بیٹی پیدا ہو گئی ہے، اللہ تعالیٰ نے تینو ایک بیٹی دا باپ بنا دیتا ہے تے کی ہوندا ظل وجہہ مسودا، اس بندے دے چہرے تے 12 بج جاندے، وہ بندہ پریشان ہو جاندا، وہ بندہ اپنی بےزتی محسوس کردا اس گل اندر کہ میرے گھر اندر بیٹی پیدا ہو گئی ہے، اور پھر لوگاں کو لکدا پھردا چھپدا پھردا، لوگ کتے مینوں ویکھ کے نہ کہہ دین کہ بیٹی دا باپ جاندا پیا ہے، پھر وہ بیٹھ کے سوچدا میں کی کراں ایمسکہ علی ہون، اگر مینوں زندہ رکھاں گا تے میں ذلیل ہو کے زندہ رہاں گا، اگر مینوں زندہ رکھاں گا لوگ مینوں ذلیل سمجھن گے تے برا سمجھن گے، ام یدسہ فی التراب، یا میں جی کراں کہ میں زمین اندر دفن کر دیواں، زمین اندر زندہ درگور کر دیواں۔ حضرات تیزی وقار پھر دا دل سخت ہو جاندا، اور دل کی سختی لے کر کے اپنی ننی جی پری لے کر کے نکل جاندا جنگلاں دے اندر، ٹویا کھڑدا گلا کھڑدا اپنی بیٹی نو وچ سٹ دیندا، بیٹی روندی رہندی تے کرلاندی رہندی اور کہندی رہندی بابا اے ظلم میرے تے نہ کر، بابا زیادتیاں میرے تے نہ کر، بابا میں تیرے کو پیسے نہیں منگدی، بابا میں تیرے کو کھانا پینا نہیں منگدی، بابا میں زندگی دی بھیک منگنیاں، بابا میں ساواں دی بھیک منگنیاں۔ لیکن دل دے سخت ہو جاندے انہاں لوگاں دے، وہ لوگ روندیاں تے کلاندیاں بیٹیاں نو زندہ دفن کر کے واپس آ جایا کر دے۔ اللہ دا قرآن کی کہہ رہا ہے فرمایا فَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ، کل قیامت دا دن ہوئے گا، اللہ تعالیٰ ایسیاں بیٹیاں نو اپنی عدالت اندر بلائے گا، اور اللہ فرمائے گا ہاں گل کرانا، یہ کہن گیاں اللہ کچھ میرے باپ کو جن میں نو زمین اندر زندہ درگور کر دیتا، جن میں نو زمین اندر زندہ دفن کر دیتا۔ اللہ اکبر، اللہ بے قربان جاوا، میرے آقا فرماتے نہیں اللہ خاک حرم علیکم حقوق الامہات، اللہ تعالیٰ نے تواڈیاں ماما دیاں نافرمانیاں تواڈے تے حرام کر دتیاں نے، وَوَعَتَ الْبَنَاتِ، توجہ وَوَعَتَ الْبَنَاتِ وَوَعَتَ الْبَنَاتِ، اور اللہ تعالیٰ نے تواڈیاں بیٹیاں نو زندہ درگور کرنا بھی تواڈے تے حرام قرار دیتا ہے۔ حضرات تیزی وقار 14 صدیاں گزر گئیاں، زمانہ جاہلیت مک گیا،
کالج پڑھے لوگ آ گئے، یونیورسٹیاں کھل گئیاں، کتاباں تے کتاباں آ گئیاں، نوی تو نوی لینگویج لوگ بولن لگ پے، لیکن آج بھی زندہ تنگور کرنے والا طریقہ ایک ہے، وہ تو پرانا طریقہ اور نواں طریقہ، وہ تو جناب پرانا امداد ہے اور نواں امداد ہے بیٹی کے ظلم دا، اور وہ تو بیٹی پیدا ہون تو بعد دفن کیتی جاندی سی، اور جدو 4 مہینے بعد پتہ چل جاندا الٹرا ساؤنڈ کے ذریعے کہ میرے گھر اندر بچی پیدا ہون والی ہے، فوراً ڈی ایم سی کروا کے اس بچی دا قتل کر دیتا جاندا ہے، اور جنہیں جمن تو فوراً بعد زمین اندر دفن کرنا جرم ہے، ایویں پتہ لگن تو بعد ڈی ایم سی کروانا بھی جرم ہے۔ صدیاں بیت گئیاں لیکن جہالتاں اج تک موجود نے ساڈے، 4 منتھ تو بعد پتہ لگدا ہے بچی ہے، فوراً ڈی این سی کرواؤ۔ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ، اگر قیامت والے دن مکے دے وہ کافر پکڑے جان گے، وہ جہالت والے لوگ پکڑے جان گے جنہ بچیاں زندہ درگور کیتیاں کہ ڈی این سی کروان والے بھی رب دی عدالت اندر پکڑے جان گے۔ اللہ اکبر، آج بھی یہ ظلم موجود ہے، بچیاں آج بھی صرف طریقہ بدلے، وہ تو درگور سی ہن ڈی این سی ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، خطرات تیزی وقار غور کر دے جانا ذرا، میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ذرا محبت نال پیار نال، اللہ اکبر، اللہ کو کر دے جانا ذرا، فرمایا فائزہ بشرا احدہم، زندہ درگور کر دیتا جاندا چھوٹیاں چھوٹیاں بچیاں نو، بچیاں روندیاں تے کرلاں دیاں نو، قبراں وچ پوریا جاندا سی، اے بچیاں روندیاں تے کرلاں دیاں نو، اے بیٹیاں روندیاں تے کرلاں دیاں نو، قبراں وچ پوریا جاندا سی، اور نابدے کسد مظلومان علی، اور نابدے کسد مظلومان علی، سونا رحمت دا پیغام آیا، کل نبیاں دا سلطان آیا۔ اللہ اکبر، لوگی پوج دے پیسن حجرانو، لوگی پوج دے پیسن حجرانو، کئی حجرانو کئی شجرانو، انہا در در دیاں پجاریانو، ایک در تے سونا جھکانا آیا، کل نبیاں دا سلطان آیا۔ اللہ اکبر، اللہ فرمایا وَإِذَا بُشِّرَ، توجہ رکھنا، وَإِذَا بُشِّرَ، جدو انہاں نو خوش خبری دیتی جاندی کندی بیٹی دی، اللہ نے نہیں آکھیا جدو انہاں نو بری خبر دیتی جاندی بیٹی دی ایک نہیں آکھیا، بلکہ آکھیا وَإِذَا بُشِّرَ، جدو انہاں نو خوش خبری دیتی جاندی بیٹی دی، وہ تو مانتے پوے نہ مان، وہ تو نفرت کرتے پوے محبت کر، اللہ فرماتے نے بیٹی دی پیدائش خوش خبری ہے، بیٹی دی پیدائش بری خبر نہیں، بیٹی دی پیدائش اچھی خبر ہے۔ اللہ اکبر، اللہ ایک اللہ دے بدی بیان کر دینے، حضرت یعقوب دا نام ہے، حضرت امام مالک رحمت اللہ کی تعالیٰ لیتے دار دے، فرماتے نے اللہ نے میں 7 بیٹیاں عطا فرمائیاں، اللہ نے میں 7 دھیاں عطا فرمائیاں، تے میرے گھر وچ جدوں بھی بیٹی پیدا ہوندی، ہر بیٹی دی ولادت حضرت امام احمد ابن حنبل میرے گھر آندے تے مینوں آ کے مبارک دیا کر دے، او تینوں مبارک ہوے، تیرے گھر وچ رحمت آ گئی ہے، تینوں مبارک ہوے، تے نال فرما کر دے گھبرانا نہیں، پریشان نہیں ہونا، الانبیاء آباء البشر،
بنات نبی بھی بیٹیاں دے باپ سن اللہ نے نبیوں نو بھی بیٹیاں عطا کیتیاں سن میرے نبی دیاں 4 بیٹیاں سن سیدہ زینب میرے پیغمبر دی بیٹی سیدہ رقیہ میرے پیغمبر دی بیٹی سیدہ ام کلثوم میرے پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ میرے نبی دی بیٹی اللہ اکبر اللہ میں قربان جاواں اور حضرت امام ابن قیم رحمۃ اللہ کے تعالی فرماتے ہیں جاہلیت دے اندر جدوں بیٹا پیدا ہوندا تے مبارک دتی جاندی تے جدوں بیٹی فوت ہوندی تے مبارک دتی جاندی تینوں مبارک ہوے تیری دھی مگروں لٹ گئی ہے تینوں مبارک ہوے تیری بیٹی مر گئی ہے تینوں مبارک ہوے تیری جان چھٹ گئی ہے حضرت امام ابن قیم فرماتے ہیں او بیٹی دی وفات تے مبارک دیندے سن سانو بیٹی دی ولادت تے مبارک دینی چاہیے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات زی وقار دکھ نہ کریا کر غم نہ کریا کر ایتھے گھر وچ تی جم پئی ساس صاحبہ نے پٹکا بن لیا صفے ماتم بچ گئی او ہو میں تے اس دن نو پئی ترسنیاں جدوں میں اپنی دھی اپنا منڈا اے منحوس عورت نال ویاہ چھڈیا اے تے بڑی نیش عورت تے بیٹیاں جمی جاندی گے بیٹیاں دی پیدائش ہوئی جاندی گے اے نسل ہی گندی گے اے نسل وچ ہے ہی دھیاں بڑیاں زیادہ نے میں بڑی تنگ آ گئیاں میں اپنے پتر نو کہنا اینو طلاق دے دے اینو فارغ کر دے اے نیش عورت ہے ماں جی تھوڑی جی میری بھی سن لو نا میں بھی تواڈے نال ہی ہاں اے واقعی بڑی منحوس ہے اے واقعی بڑی نیش ہے اے دھیاں جمی جاندی گے لیکن ماں جی میں ایک قدم اگے ہاں اگر بیٹی جم کے اے اج منحوس بنیے تے تہاڈی ماں تانوں جم کے خرے کدوں دی منحوس بن گئی جے بیٹی نو جنم دینا نحوست تے ماں جی جنہ تانوں جمیا او دے بارے کی خیال ہے وہ بھی تے پھر منحوس ہے نا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات ذی وقار غور کر دے جانا درام تیسرا مقام اللہ دے قرآن دا سنیے خالق کائنات فرماتے ہیں المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا اللہ اکبر فرمایا المال مال والبنون بیٹے زینت الحیات الدنیا اے دنیا دی زینت ہے اے دنیا دی خوبصورتی ہے حضرات ذی وقار اللہ نے بیٹیاں نو دنیا دی زینت آکھیا ہے بیٹیاں نو نہیں آکھیا بنون لفظ بولیا ہے المال مال دنیا دی زینت ہے والبنون بیٹے دنیا دی زینت ہے تے اللہ بیٹیاں کدھر چلیاں گئیاں فرمایا والباقیات الصالحات والباقیات الصالحات حضرت امام عبید بن عمیر فرماتے ہیں حضرت اللہ نے آکھیا ہے نا والباقیات الصالحات دا معنی کیا ہے فرمایا المال مال دی دنیا دی زینت ہے والبنون بیٹے بھی دنیا دی زینت نے والباقیات الصالحات بیٹیاں اپنے ماں باپ لئی آخرت دا فائدہ بن جاندیاں نے بیٹیاں دا فائدہ آخرت دے اندر ہندائی بیٹیاں قیامت والے دن رب کولو بچان والیاں ماں باپ نو حدیث پاک تے غور کرنا میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے آقا فرماتے نے سنو کائنات والیو، من کان لہو ثلاث بنات، فرمایا جدے گھر وچ 3 بیٹیاں ہون، جنوں اللہ تعالی 3 بیٹیاں عطا فرما دے فصبر علیہن، پہلے نمبر تو انہاں دی ولادت تے صبر کردا ہے، واپلا نہیں کردا، انہاں نوں منحوس نہیں سمجھدا، وَأَطْعَمَهُنَّ، پھر انہاں نوں کھانا بھی کھلاندا ہے، اللہ وَسَقَاهُنَّ، پھر انہاں نوں پانی بھی پلاندا ہے، وَكَسَاهُنَّ، انہاں نوں کپڑے بھی لے کر کے دیندا ہے، کھلاندا بھی ہے، پلاندا بھی ہے، صبر بھی کردا ہے، تے پھر جناب انہاں واسطے نالو نکے دا کھانے دانے دا بھی انتظام کردا ہے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے آقا فرماتے نے اپنی استطاعت دے مطابق جنی کو رب نے طاقت دیتی گئے اویں دا کھانا کھوار گئے، جنہیں دی رب نے کاروبار دیتا ہے او دے مطابق انہاں نوں کپڑے بھی دیتی جا رہی ہے، انہاں دا خیال بھی کردا پیا ہے۔ میرے آقا فرماتے نے قیامت والے دن ہر عذاب تو اللہ تعالی دیاں بیٹیاں نوں پردہ بنا چھڑے گا، یعنی یہ بیٹیاں دے واسطے ہر عذاب لئی ڈھال بن جان گیاں، ہر عذاب تو بچاؤ دا ذریعہ بن جان گیاں۔ میری اور تواڈی اما جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میں گھر وچ موجود ہاں، میرے دروازے تے دستخط ہوئی، میں باہر گئی کی ویکھیا، باہر جناب ایک عورت کھڑی ہے، او دے کول 2 بیٹیاں نے تے کی کہہ رہی ہے، عائشہ مینوں کچھ کھان نوں دے دے، میں بھی بھکھیاں تے میریاں بچیاں بھی بھکھیاں نے، میں بھی کچھ نہیں کھادا، میریاں بچیاں نے بھی کچھ نہیں کھادا۔ وہ 4 جناب بلڈنگاں کھڑیاں کرن والے تاجرا، ایک بلڈنگ گھٹ بنا لیا کر پر کسے غریب دی بیٹی دا بھلا کر دیا کر، اپنی شادی تے کلیشن کوپ دے وچ پا کے 400 گولیاں چلان والیا، گولیاں نہ چلایا کر، کسے بیٹی غریب دی جناب ڈولی اٹھا دیا کر۔ اللہ اکبر، اللہ سال وچ 5 6 7 پلاٹ بنان والیا، ایک پلاٹ گھٹ بنا لیا کر، کسے غریب دی بیٹی دا بھلا کر دیا کر، گھر وچ کلا بنا لے، گھر وچ جگہ بنا لے، اس کلے وچ پیسے جمع کریا کر، یہ پیسے میں غریباں واسطے جمع کردا پیا، یہ پیسے میں یتیم بچیاں واسطے جمع کردا پیا، یہ پیسے میں یتیماں واسطے جمع کردا پیا، یہ پیسے میں بیٹیاں نوں جناب لوکاں دیاں بیٹیاں دا بھلا کرن واسطے جیٹھے کردا پیا، نیکیاں کمایا کرنے کیاں۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، اما فرماتیاں نے او جناب میرے گھر اندر ایک کھجور ہے، میں کھجور دے دیتی گئے، انہیں کھجور نو پکڑیا، پہلے کھجور نو تلی تے رکھیا ہے، کھجور نو ویکھیا، پھر حسرت اپنیاں بیٹیاں بن ویکھیا، اے دے منہ تے ویکھیا تے بھوک نچدی نظر آئی، او دے منہ تے ویکھیا تے بھوک نچدی نظر آئی، تے ماں نو اپنی بھوک ہی بھول گئی۔ کائنات دے لوگوں ایک گل وچ شک کوئی نہیں، جو ماں دا جگر ہے او کسے اور دا نہیں ہو سکدا، جو ماں دا درد ہے وہ کسی اور دے کو نہیں ہو سکتا۔ میں ماں دی محبت دی مثال دیا کرنا، آج کل نوجوان نوکریاں لب دے پھر دینے، مینوں کو نوکری لب جائے، لاہوروں فون آیا، آؤ جی ایک نوکری، یہ بندہ چلا گیا، وہ انٹرویو لین والا کہندا نوکری کرے گا، ہاں میں نوکری کراں گا، کی کم کرنا ہے؟ انہیں آکھا جی کوئی بھی کم تواڈے کولوں کروایا جا سکدا ہے، ٹھیک ہے میں تیار ہاں، ڈیوٹی کنی دیر کرنی پوے گی؟ وہ کہندا جی ڈیوٹی تے 24 گھنٹے کرنی پوے گی۔ اچھا 24 گھنٹیاں دے وچ مینوں کوئی ریسٹ بھی ملے گی؟ انہیں آکھا کوئی ریسٹ نہیں ملے گی۔ اچھا کو سنڈے منڈے دی چھٹی بھی ملے گی؟ انہیں آکھا کوئی چھٹی نہیں ملے گی۔ کوئی مہینے بعد چھٹی ملے گی؟ انہیں آکھا کوئی چھٹی نہیں ملے گی۔ سال بعد کوئی عید شبرات دیاں چھٹیاں؟ انہیں آکھا وہ بھی نہیں مل گیاں۔ اچھا 24 گھنٹے ڈیوٹی کرنی ہے، ہر وقت کام کرنا ہے، چھٹی بھی کوئی نہیں لبنی، تے تنخواہ کنی ہے؟ انہیں آکھیا تنخواہ بھی کوئی نہیں۔
تنخواہ بھی کوئی نہیں، انج دی نوکری کوئی کردا نہیں کردا سوائے ماں تو، انج دی نوکری کوئی نہیں کردا سوائے ماں تو، ماں کر دیئے بغیر تنخواہ دے کر دیئے، تیری تھوپن بھی تیری ماں، وہ تیرے کپڑے سین والی بھی تیری ماں، وہ تیرے کپڑے تھون والی بھی تیری ماں، تیرے گھر وچ صفائیاں کرن والی بھی تیری ماں، اور رات دے 1 بجے گھر وچ آ کے کہے اماں مینوں بھوک لگی ہے، تازہ روٹی پکا کے دین والی بھی تیری ماں۔ عید دے موقع تے تو یاراں نال رل کے عید دیاں خوشیاں سیلیبریٹ کردا تے ہن بیٹھ کے بیٹھک دے اندر تے تیری ماں دا سارا تے او دن وی کچن وچ گزر جاندا ہے۔ اللہ اکبر اللہ، اس ماں نے کھجور نوں اپنی تلی تے رکھیا ہے تے پھر جناب 2 ٹکڑے کر دتا ہے، ادھی اس بیٹی نوں دے دتی ہے تے ادھی اس بیٹی نوں دے دتی ہے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم تھوڑی دیر بعد آئے، ماں ماں عائشہ صدیقہ دی آنکھاں دے اندر آنسو، معیوب کی کہ یا عائشہ رون دی وجہ کیا ہے؟ فرمایا محبوب آج میں ایک ماں دا وکھرا ہی پیار ویکھیا ہے، اور نیند کر کے اپنی بیٹیاں نال پیار کیتا ہے تے میرے پیغمبر فرماتے نے اے میری عائشہ جدوں دوبارہ تینوں پیغام دے دینا ہے، اللہ تعالیٰ نے نہ دوواں بیٹیاں دی وجہ تو جڑی ہے دیتی ازمائش آئی ہے نا، یہ ازمائش پوری کر لوے گی، اللہ دوواں بیٹیاں دی وجہ تینوں جنت دا داخلہ عطا کر چھڑے گا۔ اللہ اکبر اللہ، 2 بیٹیاں بالیاں جننے، 2 بیٹیاں بالیاں جننے، اے پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا۔ 2 بیٹیاں جڑا پالے گا، 2 بیٹیاں جڑا پالے گا، ناڑے پاڑے تے سنبھالے گا، 2 بیٹیاں جڑا پالے گا، ناڑے پالے تے سنبھالے گا، او آخرت اپنی بنا گیا۔ 2 بیٹیاں بالیاں جننے انہوں پاک نبی فرما گیا، بیٹی خوشبو پریا پھول لوگو، بیٹی خوشبو پریا پھول لوگو، اے بکے بازار نہ مل لوگو، اے بکے بازار نہ مل لوگو، ہیرا موتیاں مل لوگو، طاہر مکدی گل مکا گیا۔ 2 بیٹیاں باریاں جننے انہوں پاک نبی فرما گیا۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا حضرات سی وقار غور کر دے جانا دراؤ، سیدنا حضرت جابر رضی اللہ تعالیٰ نے بیان کر دینے، نبی پاک علیہ السلام نے فرمایا جنہوں اللہ نے 3 بیٹیاں دیتیاں وہ 3 دی پرورش کر داریا اور پھر جناب شادی کر دیتی، اللہ نو جنت دے گا۔ ایک صحابی کہنے لگا سونیا جے 2 بیٹیاں، فرمایا جے 2 دی پرورش کرے گا رب جنت دے گا۔ مسند احمد دے الفاظ نے، ایک صحابی کہنے لگا سونیا جے 3 بھی نہ کھومن 2 بھی نہ کھومن، جے دے کول ایک بیٹی ہوے، فرمایا ایک دی پرورش کر چھڈے رب انہوں بھی جنت دا داخلہ دے چھڈے گا۔ اللہ اکبر اللہ، اور میرے پیغمبر نے الفاظ کی فرمائے نے، ایک حدیث دی الفاظ نے، میرے آقا فرماتے نے فَأَنفَقَ عَلَيْهِنَّ، فرمایا جڑا بندہ اپنیاں بیٹیاں تے خرچ کردا ہے، اپنیاں دھیاں تے خرچ کردا، پراؤ اے دیو گل سن لو، اپنیاں بہناں تے ظلم نہ کریا کر، اپنیاں بہناں دا حق نہ کھایا کر، اپنیاں بہناں دا حصہ نہ کھایا کر، اے نہ آکھیا کر میری بہنا میرے گھر وچ آنا ہی تے پھر مارکیٹ اندر جڑی دکان میرے نام لگا دے، جانی نا میں تیری شادی تے 5 لاکھ روپیہ لگایا سی، میں تیری شادی تے 50,000 دے کپڑے تینوں لیا کے دیتے سن۔ اے ظالما، ایک دیاں گلاں تے بندہ دنیا والیاں نال کردا ہے، ایک دیاں گلاں تے بندہ بزنس مین کردا ہے، میں اینے لگائے تو اینے لگا دے، میں اینے خرچ کیتے تو اینے خرچ کر دے، اور پہنر بزنس کر لگ پیا ظالمہ بدبختہ،
وہ جڑا خرچ کیتا ہی وہ تیری بہن ہے، بہن تے خرچ کرے گا اللہ تینوں اجر عطا کرے گا۔ ایک تے ظلم نہ کریا کر، بہن تے ظلم کر کے دے کولوں دکاناں نام نہ لگوایا کر۔ فرمایا فانفق علیہن، فرمایا جن اپنی بیٹیاں تے خرچ کیتا۔ اور باپو گل سن لو، تسی بھی اپنی بیٹیاں تے ظلم نہ کریا کرو، ایک نہ کھیا کرو میری دھیے 4 پتر نے تے میں 4 نو تقسیم کر کے دین لگا وا، تیرا حصہ تیرے جہیز وچ لگ گیا ہے، تیرا حصہ تیرے بیاہ تے لگ گیا ہے، بیاہ تے کو تھوڑا خرچہ کیتا میں تیری خاطر ہے، لہذا میں تینوں کچھ نہیں دے سکدا، ایک گل پلے نال بن کے لے جا۔ اور جنہ پتراں نو زمیناں برتاندا پیا ہے، ایک وقت آنا ہی تیرے پتراں تینوں پوچھنا بھی کوئی نہیں، اس دکھ تے کم آندیاں نے تے نمانیاں بیٹیاں آندیاں نے۔ میں نے کو دوست نے گل سنائی، ایک بڑا بڑا تاجر بندہ، 5 بیٹے، ایک بیٹی اللہ نے عطا کیتی ہے تے اپنی زندگی دے اندر بڑیاں پا کے چلا گیا ہے۔ ہر بیٹے نوں ایک جناب 5 زمین 5 ایکڑ زمین دے کر کے چلا گیا ہے، دنیا تو ٹر گیا ہے، فوت ہو گیا، دنیا تو چلا گیا ہے۔ اللہ اکبر تے جنازہ پڑھان لگے نے لوگ، علماء مولانا فرمان لگے بھئی جنازہ پڑھان لگے آؤ، کسی نے کو لینا دینا وے تے گل کرے۔ ایک بندہ 20 لاکھ دا چیک لے کر کے آیا، انہیں آکھا جی میں 20 لاکھ روپیہ دینا بابے دے کولوں۔ اللہ اکبر، ہاں بھئی پترو گل کرو۔ 5 دے 5 سر نو آ گئے، 5 دے 5 نیویاں پا گئے، اور زمیناں بنڈن والے نیویاں پا گئے، کلے تے مربے بنڈن والے نیویاں پا گئے، اور زندگی دے وچ جنہاں نو تقسیم کر کے دے گئے وہ نیویاں پا گئے۔ ایک سوچ دے دوسرا فرا 20 لاکھ دے دے گا، وہ سوچ دے دوسرا دے دے گا۔ دیر ہو گئی ہے جنازے دے اندر تے بیٹی پوچھ دیئے خیر ہوئے میری ابا جی دا جنازہ کیوں نہیں پڑھیا جا رہا؟ اور نہ کیا پتر تیرے باپ دا جنازہ اس گلو رکیا پیا ہے، 20 لاکھ دا کردہ تیرے باپ دے سر تے تیرے پراواں وچ کوئی جرت نہیں کردا پیا، تے نمانی بیٹی دیاں اکھاں تو آنسو ڈر پئے۔ انہیں آکھیا میں جویں پورے کراں، میں پورے کر کے اپنے باپ دا قرضہ لا دیاں گی، پر میرے بابے دا جنازہ نہ روکو، میرے ابے دا جنازہ نہ روکو۔ اور کائنات دے لوگوں اور بیٹے لک جاندے نے کمریاں دے اندر اپنی بیویاں نو لے کے، کمریاں کم آندیاں نے تے دھیاں آندیاں نے، سر دباندیاں نے تے بیٹیاں دباندیاں نے، پیار کردیاں نے تے بیٹیاں کردیاں نے۔ اس واسطے اپنی بیٹیاں دا حق نہ ماریا کر، اپنی بیٹیاں تے ظلم نہ کریا کر، اگر اپنی زندگی دی اندر وراثت بانٹنا ہے نا، اگر اپنی زندگی کے اندر ہدیہ دینا ہے نا تے ہدیہ برابر برابر دیا کر، جننے پیسے بیٹے نو اتنے پیسے بیٹی نو۔ میرے نبی نے گل برداشت نہیں، ایک صحابی میرے نبی دی مجلس وچ بیٹھا ہے، وہ دا بیٹا آیا، انہیں اپنے بیٹے نو چکیا پیار کیتا بوسا دیتا بٹھا لیا۔ اللہ اکبر تے تھوڑی دیر تو بعد وہ دی بیٹی آ گئی، انہیں بیٹی وال توجہ ہی نہ دیتی، وہ بیچاری آ کے چپ کر کے نمانی جی اپنے باپ دے پاس ہو کر کے بیٹھ گئی۔ با سونیا میں تیریاں شفقتاں تو صدقے جاواں، با محبوبہ میں تیریاں رحمتاں تو صدقے جاواں۔ اور جڑی گل باپ نے محسوس نہیں کیتی اور رحمت للعالمین نے کر نہیں، میرے آقا فرماتے نے، میرے آقا فرماتے نے وہ انصاف کیوں نہیں کیتا، انصاف کیوں نہیں کیتا؟ محبوبہ کس گل دے اندر؟ فرمایا پیار ورتان اندر ہوئے، پیار ورتان اندر تیاں نو پورا کہن والیا میرے نبی دا فرمان ہے۔ فرمایا 10 نہ کیوں نہیں انصاف کیتا؟ محبوبہ میں تے کچھ بڑے ہی کوئی نہیں۔ فرمایا لباں دی مسکراہٹ تے بندی ہو، لباں دا پیار تے بڑے، لباں دا بوسا تے بڑے، پتر آیا تے بوسا دتائی، بیٹی آئی تے کچھ بھی نہیں کیتا، انصاف نہیں کیتا، انصاف نہیں کیتا۔ میرے پیغمبر نے تے بیٹے تے بیٹیاں
بیٹیاں دے درمیان پیار بنڈن اندر بھی انصاف دا حکم دیتا ہے تو ظالمہ جائیداداں پتراں نو بند کے چلا جانا ہے تے بیٹیاں تے ظلم کر کے چلا جانا ہے انج دے ظلم نہ کریا کر اپنیاں بیٹیاں تے اللہ اکبر اللہ توجہ کرنا ایک اور حدیث دی الفاظ نے میرے آقا فرماتے نے بزوجا کھلنا فرمایا جس بندے نے اپنی بیٹیاں دی اس حد تک خدمت کی تھی حتیٰ کو نہ دی شادی بھی کروائی اچھا گھر دے کر کے اپنی بیٹیاں دا نکاح کر دیتا یاد رکھ لو بیٹی دی شادی بیٹی دا نکاح او دی اجازت تو بغیر نہیں ہو سکتا جڑا باپ اپنی بیٹی دا نکاح زبردستی کر دے وے او نکاح باطل ہویا کر دے صحیح البخاری میں لکھی ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم کو ایک عورت آئی گئے وہ عورت دا نام خنسا ہے محبوبہ میرے باپ نے میرا نکاح کر دیتا ہے تے میں نے نکاح قبول نہیں میرے باپ نے زبردستی کر دیتی تے میرے آقا نے فرد دا نکاح ہوا میرے پیغمبر نے دار رد کر دیتا فرمایا نکاح درست نہیں بیٹیاں دے نکاح اندر بیٹیاں تے ظلم نہ کریا کر اپنی مرضی اپنی بیٹی تے نہ ٹھوسیا کر اپنے رواج اپنی بیٹی تے نہ ٹھوسیا کر اپنی رسم اپنی بیٹی تے نہ ٹھوسیا کر اپنی انا اپنی بیٹی تے نہ ٹھوسیا کر خاص کر ساڈے راضی دے وچ رواج ہے اینے انہاں دا قتل کیتا او نہ انہاں دا قتل کیتا انہاں تے 10 مر گئے انہاں تے 11 مر گئے لوگ پہ کے صلح کروانی چاہیے جنہاں تے 11 مرے نے نا وہ کہتے ہیں اسی تے صلح نہیں کرنی اسی صلح تاں کران گے جے ایک قتل اور کران گے وہ وچوں بندے پہ گیا کھیا قتل نہ کرو رشتہ ہاں رشتہ ڈانا لیا تے پھر باپ ہوندا اپنی بیٹی دے سر تے ہاتھ رکھدا ہے میری دھیے مینوں پتہ ہے تو راضی کوئی نہیں میری بیٹی ہے مینوں پتہ ہے تو راضی کوئی نہیں لیکن مجبوری ہے کادی مجبوری کے بندے مارے تو صدامہ بھگتن تیریاں بیٹیاں قتل کرے تو صدامہ بھگتن تیریاں بیٹیاں اور تو ایک باری ماریا بیٹی دا رشتہ دے دیتا ہی وہ بیچاری خرے کنی بری مرے گی کنی بری وہ دیتے موت واقعی ہوئے گی یہ ظلم ہے بیٹیاں دے نال ایک دے ظلم کرم دی شریعت اندر اجازت کوئی نہیں بیٹی دی اجازت تو بغیر نکاح نہیں ہو سکتا اور بیٹیوں کا سن لو میرے پیغمبر دا فرمان لا نکاح الا بولی ولی دی اجازت تو بغیر بھی نکاح نہیں ہو سکتا جنہیں بیٹی دی رضامندی ضروری ہے انہیں ماں دی رضامندی بھی ضروری ہے وہ جنہیں بیٹی دی رضامندی ضروری ہے انہیں ابے دی رضامندی بھی ضروری ہے میری گفتگو پہنچ جائے دنیا دے کسے کونے تک میری کسے بہن تک میں کہاں گا میری یہ بہن ہے کہ بیٹی ہون دے ناتے اپنے باپ دی پگڑی نو داغ نہ لایا کر اپنی اماں دی چادر نو داغدار نہ کھریا کر کالج پڑھ کے بھی جے تو نس کے بیاہ کرانے دس تیرے کالج کرم دا کی فائدہ یونیورسٹی جے پڑھ کے بھی جے تو ابے دی چادر نو داغ لگانے دس تیرے پڑھن دا کی فائدہ وہ کتاباں رٹ کے بھی جے تو نس کے بیاہ کرانے تے دس تہذیب کتھے گئی ہے دس تمدن کتھے چلا گئی ہے دس غیرت کتھے چلی گئی ہے میں پوچھنا چاہنا ایک لڑکا ایک گھنٹہ تیرے فون تے گل کرے وہ لڑکا مخلص ہو گیا 20 سال تیری واسطے کمائیاں کرن والا تیرا باپ دشمن کیویں ہو گیا وہ ایک گھنٹے دی فون دی کال پیچھے لگ کے اپنے باپ نال دکھا نہ کریا کر اپنے باپ دا دل نہ دکھایا کر ایک گھنٹہ فون تے گل کرن والا تیرا وفادار ہے تیرے پیار کرن والا ہے ماں گود وچ لے کے پالن والی کدوں بے وفا بن گئی ہے قسم پیدا کرن والے رب جی جڑیاں لڑکیاں انج کر کے ماں باپ دے سر وچ کھے پا کے ٹر جاندیاں نے رب کعبہ دی قسم روندیاں پھردیاں نے تجربے دیاں گلاں نے ایسے کئی کیسز میری آنکھاں دے سامنے نے روندیاں پھردیاں نے زندگی بھی برباد ہو جاندی ہے تے آخرت بھی برباد ہو جاندی
ہے۔ اس واسطے میری بہنا کسے فون پیچھے لگ کے اپنی ماں نو نہ چھڈ۔ ماں مخلص ہے، فون والا مخلص نہیں، ابا مخلص ہے، فون والا مخلص نہیں، پیر تیرے مخلص نے اور فون والا مخلص نہیں۔ اس فون والے دے پیچھے لگ کے تو اپنے پراواں دی غیرت دا جنازہ کٹ کے رکھ دیتا ہے۔ لا نکاح الا بولیین، ولی دی اجازت تو بغیر دی بیٹی دا نکاح نہیں، بیٹی دی اپنی رضامندی تو بغیر دی بیٹی دا نکاح نہیں۔ سونے طریقے نال رخصت ہو، تیرے سر سے تیرے باپ دا ہاتھ ہوے اور تیرے جناب تیرے سر سے تیری ماں دا ہاتھ ہوے، ماں دعاواں دے کے رخصت کرے، ابا دعاواں دے کے رخصت کرے، بھرا اکھاں چوں آنسو بہا کے محبت نہ رخصت کرن۔ رب کعبہ دی قسم اٹھا کے کہنا، جو اس نکاح اندر لذت ہے، جو اس نکاح اندر عزت ہے، وہ دے اندر کوئی نہیں جڑا تو رات دی طریقے دے اندر کندھاں ٹپ کے تے نس کے پڑا دی پھرے۔ وہ نکاح نہیں، زنا ہے، زنا ہے، زنا ہے۔ رات دی طریقے چ کندھاں ٹپڑا چوراں دا کام ہے، تیاں دھیانیاں دا کام نہیں۔ تیاں دھیانیاں سر تے پیار لے کے جاندیاں، تیاں دھیانیاں ماں دیاں دعاواں لے کے جاندیاں۔ ماں باپ دی عزت دا خیال کریا کر۔ اللہ اکبر، اللہ کو اکبر، اللہ توجہ کرنا، خطرات تیزی وقار غور کر دے جانا دراؤ۔ میں جنہ باپتاں دا ذکر پیا کرنا، رخصت میرے نبی رخصت فرما رہے، میرے نبی دی بیٹی سیدہ فاطمہ کو رضی اللہ، میرے نبی رخصت فرما رہے نے، دعاواں دے رہے نے، پیار کر رہے نے میرے پیغمبر، میرے نبی دی پیاری بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ، میرے پیغمبر رخصت فرمایا، سر تے پیار دیتا، بوسہ دیتا، دعاواں دیتیاں تے نال فرمایا میرا بیٹا فاطمہ گل سن لے، میں تیرا نکاح علی لڑتا کیتے، مینوں علی تو ود کے نیک نظر ہی کوئی نہیں آیا۔ علی دی غربت نو نہیں ویکھنا، علی دے تقوی نو ویکھنا ہی، تیے میں علی دی دولت ویکھ کے تیرا نکاح نہیں کیتا، میں علی دا تقوی ویکھ کے تیرا نکاح کر دیتا ہے تے علی ہوئے جڑا میرے کول پلدا میرے گھر اندر رہیا ہے، کچھ نہیں او دے کول، مکان بھی کوئی نہیں، کوٹھی بھی کوئی نہیں، مارکیٹ بھی کوئی نہیں، لیکن علی کول دین ہے۔ میری بیٹی میں دین ویکھ کر کے تیرا نکاح کر دیتا ہے تے ویکھی میری جیتی ہے، باپ دا سر نیواں کر دیویں، واہ ماں فاطمہ تیری عظمت تو قربان جاواں، دکھ بھی کٹے نے سکھ بھی کٹے نے، لیکن کدی بھی زبان تے شکوہ نہیں لے کر کے آندا۔ ایک دن مولا علی رضی اللہ تعالی کہتے نے، فاطمہ ایک گل تے مینوں دسنا، میرے گھر اندر تو بڑے بڑے غربتاں دے دن ویکھے نے، کدی کدی جے دن بھی آئے نے کہ گھر وچ پکیا ہی کچھ نہیں، لیکن میں تیری زبان تے گلا نہیں سنیا، دی وجہ کیا ہے؟ اما فرماتی ہیں میرے سر دے تاج علی جی، میں شکوہ نہیں کر سکدی، کیونکہ میرے بابے نے مینوں جدوں رخصت کیتا ہے تیری گل کہہ کے آکھیا بیٹا ویکھی تو محمد دی بیٹی کوئی گل نہ کر لوے، ویکھی تو دو جہان دے سردار پیغمبر دی بیٹی ہے، کائنات دے لوگوں اے جنت دی شہزادی دا نکاح ہو رہا ہے، اے جنت دی شہزادی دی برات ہے، سامان تھوڑا دیا، سامان تھوڑا دیا، اج ٹرکاں دے ٹرک بھر جاندے نے سامان دے، تیری غریباں دیاں بچیاں اکھاں تو آنسو بہاندیاں رہ جاندیاں نے، اج بڑیاں بیٹیاں ایل سی ڈیاں جاندیاں نے تے غریباں دیاں بیٹیاں دی اکھاں چوں ہنجو نہیں رک دے۔ میرے پیغمبر دی بیٹی ہے تے جنت دی
شہزادی تے سامان کی ہے؟ تو پانی دے مٹکے میرے پیغمبر نے دیتے. کائنات دے لوگوں ایک آٹا پیسن والی چکی میرے پیغمبر نے دیتی. ایک وسادہ یعنی گدا میرے پیغمبر نے دیتا. یہ جنت دی شہزادی دا جہیز تے سامان. سبحان اللہ اللہ اکبر. اللہ کام کار کر کے تھک جانا, ہتھاں تے چھالے بن جانے, دوروں پانی دی مشک پھر کے لے کر کے آنا تے کدیاں تے نشان بن جانے. ایک دن آکھیا بابا کو غلامی دے دیو, تے میرے آقا فرماتے نے بیٹا فاطمہ غلام تو چنگی شے نہ دے دیواں. کیوں نہ بابا؟ فرمایا بیٹا گل سنے دی کریا کر, جدو تھک ٹوٹ کر کے اپنے بستر سے لیٹیا کرے 33 دفعہ سبحان اللہ, 33 دفعہ الحمدللہ, 34 مرتبہ یا 33 مرتبہ اللہ اکبر پڑھ کے سو جایا کر. رب تیریاں تھکاوٹاں دور کر چھڑے گا. 21 انچ دی LCD دین والیا ماں فاطمہ والی تسبیح کیوں نہیں اپنی بیٹی نو تو دیتی؟ ڈبا پیک ٹچ موبائل اپنی بیٹی نو دین والیا ماں فاطمہ والا وظیفہ کیوں نہیں اپنی بیٹی نو سکھایا؟ میری پیغمبر دی بیٹی حضرت امام بخاری رحمت اللہ نے حدیث بیان کر کے باب پتہ کی بنے ہیں, باب عمل المرأة فی بیت زوجہا, عورت دا اپنے خامد دے گھر وچ کام کاج کرنا, اپنے ہاتھ نال کرنا. اور اگر محمد دی بیٹی اپنے گھر اندر کام کاج کر سکتی ہے تے میری تیری بیٹی کیوں نہیں کر سکتی؟ کر گھر دے اندر کم. سیدہ اسماء بنت ابی بکر اپنے خامد دی زمین وچوں گٹھلیاں لے کے کر دیاں سن. 2 میل دور انہاں دی زمین سی, روزانہ جانا روزانہ آنا کم کریا کر دیاں سن. اللہ اکبر. اللہ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دی جڑی بیوی ہے نا, انہاں نے میرے پیغمبر دے 1000 صحابہ دیاں روٹیاں پکائیاں. 1000 صحابہ دی 1300 والی روایت بھی ہے. 1400 دیاں روٹیاں پکائیاں حضرت جابر دی بیوی نے کرے. آج لے جاؤ 1400 مہمان, تو نے کہنا آپ بھی ہیں نال مولوی بھی کھچ لیا ہے. میں تو جاندی پی کنڈا لا کے تو جانے تے تیرے مہمان جانے, میرے تو ہاتھ کس جان کے کھوا کھوا کے. ہائے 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 گھر دے اندر دیکھو نا, اسلام نے جنہ بھی بوجھ نا, جنہ بھی بوجھ وہ سارا مرد تے پایا, کھان دا کمان دا لیاوے مرد, عورت تے کوئی بوجھ. لیکن اس کے باوجود عورت نو چھٹی دیتی ہے. صحیح بخاری مسلم اندر عورت اگر اپنے کسی ضروری کام واسطے باہر جانا چاہتی ہے, حجاب اندر شریف پردے دے اندر مخلوط نظام تو ہٹ کے جا سکتی, کوئی حرج نہیں. لیکن اگر گھر اندر ابھی زیادہ بہتر ہے. دیکھو نا, ایک کی آفس والی عورت انہیں آفس جانا ہے, ایک پاسے گھر والی عورت. ہن آفس والی عورت صبح اٹھی ہے, انہیں آپ بھی کھانا ہے بچیاں بھی کھانا ہے, ایک لقمہ بال دے منہ چ تنیا ہے کا دے منہ چ, دو کپڑے بدلے, برا حال, کوئی آدھا منہ توتا, کوئی اودا توتا, کوئی نہ توتا, کوئی رہ گیا, کوئی بن گیا. انہوں نے سکول دی کار ہے, آفس دی کار ہے, ادھر پجی جاندی ادھر پجی جاندی. ایک بار دے ہاتھ فیڈر پھڑایا, دوسرے دے ہاتھ وہ برگر جے پھڑایا, تیسرے دے ہاتھ بستے چ پا کے چھوڑی, تو بھی گئی وہ بھی گئی. نہ بچیاں نو پتا ماں ساڈی کہڑی ہے, نہ ماں نو پتا بھی بال میرے کہڑے نے. وہ جناب ادھر سکول پج گئے, پھر واپس آئے تھکے ٹوٹے بال, تھکی ٹٹی جناب تھکی ہوئی عورت, برا حال. ہوتا بھی ڈپریشن دا شکار, وہ بھی کسے کام دی نہیں. تے جناب رات بینج گزر گئی, بچیاں نو بھی پتہ نہیں, تھوڑا تھوڑا ٹائم ہے, تھوڑا تھوڑا وقت ہے. وہ ساتھ دے وچ بچیاں نو لگایا اینا کرنا ہے, انج کرنا ہے, انج کرنا ہے. انہاں دے دماغ وچ انہاں نو پریشان کیتا ہے, بچے ادھر جانا ادھر نہیں جانا. وہ بچے پریشان نے, تے پھر انج دے بچے سکول کی پڑھنا, پھر وہ بیچارے پریشان رہندے نے. وہ کی آکھیا ٹیچر نے آکھیا بچوں جس نے جنت جانا ہے ہاتھ کھڑا کرو. سارے کھڑا کر لیا. ایک نے آکھیا تو کیوں نہیں کیتا؟ انہیں آکھیا میری امی نے آکھیا جنت نہیں جانا سیدھا کر جانا. میری امی نے تو کہا جان دا آکھیا جنت آکھیا ہی. پھر بال انج دے ہی ہونے, بنا بال نو پتہ نہ کسے گل دی پرواہ.
تے ایک پاسے وہ عورت جڑی جناب صبح اٹھی انہوں کوئی فکر نہیں، انہوں صرف بچیاں دا ہی فکر ہے، انہیں بچیاں لئے کھانا بنانا ہے، عزت نال اٹھانا ہے، پیار نال متھا چومنا ہے، پھر انہاں دا منہ آپ دھونا ہے، پھر سونا کھانا پکا کے انہاں دے اگے رکھنا ہے، انہاں کھانا کھانا ہے، پھر گھر دا کام کاج کرنا ہے، پھر بچیاں واپس آنا ہے۔ ماں نے پیار تے محبت نال اللہ جاندا ہے بڑے بڑے کیا کی کرنا کروڑاں دی کمائی نو تے بچیاں دی محبت ہی ماں نو نہ مل سکی تے ماں دی محبت بچیاں نو نہ مل سکی۔ ایسی عورتاں موجود نے جڑیاں جناب پروفیسر وہ پروفیسراں دا حال ہے بھی وہ پروفیسری رہ جاندی ہے تے جڑیاں گھرے رکھیاں ہوندیاں نا عورتاں او بچے انہاں نوں ہی ماں سمجھدے، وہ جدوں روٹی انہاں دینی فیڈر انہاں دینا تے پھر کی ہونا، وہ دوسرے پاسے ماں، وہ بچے آئے انہیں پیار نہ سلایا محبت نہ، رات کو سون لگیا بچے نہ پیار کیتا تے ٹیچر نے پوچھا ہاں جی بچوں آپ کیا کیا بننا چاہتے ہو، میں کو واقعہ پڑھیا میں حیران ہو گیا۔ بچیاں نو پوچھن لگی ٹیچر بچوں آپ کیا بنو گے، ایک کہنے لگا میں ڈاکٹر بنوں گا، دوسرے نے آکھا جی میں فلاں، ایک بچہ کہنے لگا میں صحابی بنوں گا۔ حیران ہو گئی پتر صحابی دے کو بن ہی سکتا، انہوں نے کہا ٹیچر مجھے یہ نہیں پتا بن سکتا یہ نہیں، میری اماں رات کو سوتے وقت مجھے صحابہ کی باتیں سناتی ہے، مجھے صحابہ پسند ہے لہذا میں بڑا ہو کے صحابی بنوں گا۔ تے آفس والیاں بڑھیاں تے کتھے بنا لگیاں، انہاں بیچاریاں نو آپ دا ہی پتہ۔ اس واسطے میرے محترم بھائیو اپنی بیٹیاں دی تربیت کرو شریعت دے مطابق، اسلام دے مطابق۔ اللہ دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا سونیاں چالاں والیا پیاریاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر۔ اے حضرت حلیمہ دی محبت ہے جو نبی علیہ السلام نے چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی کالی کملی اوڑ کے اپنا مکھڑا لکایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر خود سونے نو سرما پاوے نالے اے فرماوے ماں زاگ دے نینا والیا نہ اینا سرما پایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر سونا اے من مونا اے چن وی تیرا کھڑونا اے۔ حضرت فرمایا دس مرضی کی تیری اللہ لے آندا تینوں قید وچ میری پیش نہ جاوے ہون کی تیری دلیری کیویں ہن کراں تی تھی گل وہار دی جوگ حبیب والی سینے نو ٹھار دی کہندا سماما جیویں مرضی بنا دیو جو دشمن دے نال دشمن کردہ کرا دیو چھیتی مکاؤ میرا لو نہ سکا دیو مارو تلوار جاوے جان سردار دی جوگ حبیب والی۔ اور تیسرے روز حضرت بیندے کول نے کیویں سماما تیرے کوڑے جے بولنے اتا تے ویخ کیتیاں اکھیں انبولنے اے شہر مدینہ جتھے رحمت غفار دی جوگ حبیب والی سینے نو ٹھار دی جوگ حبیب والی۔
ਕਹਿੰਦਾ ਸਮਾਮਾ ਜਿਹੜਾ ਇਹ ਸ਼ਹਿਰ ਮਦੀਨਾ ਏ ਸੁਣਾ ਜਾ ਨਾਮ ਮੇਰਾ ਸੜ ਜਾਂਦਾ ਸੀਨਾ ਏ ਨਾਮ ਤੇਰੇ ਦੀ ਮੈਨੂੰ ਡਾਢਾ ਯਕੀਨਾ ਏ ਸ਼ਕਲ ਨਾ ਭਾਵੇ ਤੇਰੀ ਕਾਲਜਾ ਸਾੜਦੀ ਝੋਕ ਹਬੀਬ ਵਾਲੀ ਉਹ ਜ਼ਿੱਦ ਉਹਦੀ ਤੇ ਤਰਸ ਆਇਆ ਸਰਕਾਰਾਂ ਨੂੰ ਜ਼ਿੱਦ ਉਹਦੀ ਤੇ ਤਰਸ ਆਇਆ ਸਰਕਾਰਾਂ ਨੂੰ ਖੋਲ ਦਿਓ ਇਸ ਨੂੰ ਹੁਕਮ ਦੇ ਦਿੱਤਾ ਯਾਰਾਂ ਨੂੰ ਜਾ ਕੇ ਮਿਲੇ ਆਪਣੇ ਦੋਸਤਾਂ ਯਾਰਾਂ ਨੂੰ ਮਾਰਨ ਸਰਦਾਰਾਂ ਨਾਈ ਆਦਤ ਸਰਦਾਰ ਦੀ ਝੋਕ ਹਬੀਬ ਵਾਲੀ ਉਹ ਸਹਾਬਾ ਨੇ ਖੋਲਿਆ ਮਿਲਿਆ इज़न शहाना सी निकल मदीने सीधा होया रवाना सी मक्के वल तैयारी चांदा करे शुकराना सी मील अड्डे ते जिंद पकड़ खलियार दी जोग हबीब वाली सीने नो ठार दी जोग हबीब वाली हुण ओथे ही खलो के दिल विच सोचा दौड़ामदा दुश्मन ते इंज नहीं कोई रहम कमामदा वाह बाबा समसाम अल्लाह तेरी कब्र रोशन करे अल्लाह बाबे समसाम दे दरजात बुलंद फरमा बाबे ने मोती परोए ने ते कमाल कर दी है मैं ना जिवें मर्जी वाकया सुनाई जाओ बाबे दे अल्फाज सुनाओ तो चेहरा उंज ही खिलखिला जाता है अल्लाह बाबा जी दे दरजात बुलंद फरमा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बार बार पूछया चौधरी ज़िद ते अड़िया है नबी पाक ने फरमाया खोल दियो आजाद कर दियो सहाबा किराम नूं हुक्म मिलिया कि चौधरी काबू आया है जिवें नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल गुफ्तगू करदा है को अजकल का बंदा आंदा है तो वोटियां कर दियो लग जाएगा पता फिर जो होएगा वेखी जाएगी ये तो ना सलामत जावे एदा कीमा कर दियो एदी आकड़ हुणे निकल जाएगी नहीं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दूध पिलांदे रहे परौंठे खवांदे रहे खिदमतां करते रहे फिर नबी पाक ने फरमाया खोल दियो सहाबा इकराम ने खोल दिता मदीने निकल गया मक्के वाल सफर शुरू किया थोड़ी जी दूर गया है अगे खजूरां दा बाग आ गया है खजूरां दे बाग दे अंदर जाके गुसल करदा है सिर विच पानी पाया होश ठिकाने आ गई फिर सोची पै गया वो ओथे ही खलो के दिल विच हुण सोचा दौड़ामदा दुश्मन ते इंज नहीं कोई रहम कमामदा मैं करदा रहा सख्ती पर ओ नरमी दिखामदा ए खुलक गवाही देंदा अहमद सुचियार दी जोक हबीब वाली हुंदा है साबत सचमुच हुंदा है साबत ए ओ सचमुच रसूल हादी दुनिया दाते रब दा मकबूल तंग नहीं करदा चाहे कोई हुक्म अदूल तंग नहीं करदा चाहे कोई हुक्म अदूल शान नबुव्वत होसी शान नबुव्वत होसी उस सच्ची सरकार दी जोक हबीब वाली वो सोच के मुड़िया फिर मस्जिद वल आमदा अदब दे नाल आके सलाम सुनामदा खैर दे नाल आया है सोना पीर फरमामदा कहंदा नहीं जान देंदी
कशिश सरकार दी झोंक हबीब वाली हुण कलमा पढ़ाओ मैनू कर लो मुरीद जी हुण कलमा पढ़ाओ मैनू कर लो मुरीद जी मैं अल्लाह सच्चे दी मन्ना सच्ची तौहीद जी तुसी सच्चे रसूल दिलों हो गई ताईद जी कसम खुदा दी नाई गुंजैश इनकार दी जोक हबीब वाली और कलमा पढ़ाया ओनू रब दे हबीब ने माशाअल्लाह जी माशाअल्लाह ऐ की है इनाम है अल्लाह पाक कबूल फरमाए अल्लाह पाक रिज़्क़ दे अंदर माल दे अंदर बरकतां फरमाए तवज्जो मेरे वाला कलमा पढ़ाया ओनू रब दे हबीब ने दिलां दे संग लाए सोने तबीब ने और कलमा पढ़ाओ मैनू कर लो मुरीद जी अल्लाह सच्चे दी मन्ना सच्ची तौहीद जी तुसी सच्चे रसूल दिलों हो गई ताईद जी कसम खुदा दी नाई गुंजैश इनकार दी जोग हबीब वाली ओ कलमा पढ़ाया सोने रब दे हबीब ने दिलां दे संग लाए सोने तबीब ने आखिरी अर्ज कीती समामा गरीब ने दिल दी गल दसां विच खिदमत सरकार दी जोग हबीब वाली कहंदा एक काफर सुन लो सोने कुल जाओगे कहंदा एक काफर सुन लो सोने कुल जाओगे ते जाके उथे केड़ा मुंह वखाओगे शर्मो बेशर्मी नाल डुब के मर जाओगे कहंदा केड़ा मुंह लैके जाओगे हुण आंदे फिर की करिए कहंदा चिट्ठी पवाओ विच खिदमत सरकार दी जोग हबीब वाली मन्नी गई चिट्ठी ता कनक असां पा लई जे मिलिया जवाब सानू इज्जत बचा लई कहंदा इंज करो खत लिखो नबी पाक नू चिट्ठी लिखो भी कणक बंद हो गई है तो तुहाडे आर्डर नाल मिलनी है समामा नू आर्डर दिओ तुहाडा गुलाम है जे चिट्ठी मन के आर्डर दे देन तो कणक लभ जाएगी तो जे जवाब दे देन तो इज्जत बच जाएगी इंज ना करो फिर सारे रल के सलाह कर लई ठीक है चलो इंज कर लेने कहंदा चिट्ठी जे मन्नी गई चिट्ठी ता कनक असां पा लई जे मिलिया जवाब सानू इज्जत बचा लई सारे कुफारा रल के सलाह ए पका लई टोरे कासद जल्दी आली सरकार दी जोग हबीब वाली आया जद कासद सरवर चिट्ठी पढ़ाम दे कासद खत लैके आ गया चिट्ठी लैके आ गया सोनिया मक्के वालियां दा खाते तुहाडे नाम नबी पाक ने फरमाया मैनू पढ़ के सुना की पैगाम है उन्हां दा आया जद कासद सरवर चिट्ठी पढ़ाम दे हाशमी मक्की सारे अर्जा सुनाम दे मक्के विच काल सारे लोकी कुरलाम दे रोक लई कणक मर्जी नजदी सरदार दी
جھوک حبیب والی داد کے بھوکے تیرے دیندے دہائیاں نے وچ کی لکھیا خط دے داد کے بھوکے تیرے دیندے دہائیاں نے سخت تکلیفاں بڑھیاں تے بالا نے پائیاں نے پھپھیاں تے بہناں تیریاں چاچیاں تے تائیاں نے رون تمامی بھوک ول ول کے مار دی جھوک حبیب والی خطبہ مناسب نہیں سن لو نبی پاک صلی اللہ علیہ وسلم پیغام کی دے رہے نے داد کے بھوکے تیرے دیندے دہائیاں نے سخت تکلیفاں بڑھیاں تے بالا نے پائیاں نے پھپھیاں تے بہناں تیریاں چاچیاں تے تائیاں نے رون تمامی بھوک ول ول کے مار دی جھوک حبیب والی سینے نو ٹھار دی رو رو کے چٹھی سنی رہبر جہان دے رو رو کے چٹھی سنی رہبر جہان دے مکی کفاراں اتے ترس کمام دے فوراً سماما ولے چٹھی لخام دے بعد بسم اللہ طرفوں مدنی دربار دی جھوک حبیب والی بعد سلام سنی دوستا میرے میں سنیا اناج مکے جانتی کیریا چٹھی میری پڑھ کے تے لاوی نہ دے ریا بھیجو ہن غلہ مکے طرف دیار دی جھوک حبیب والی تکید گیا حرم دے مجاور کول کعبے دے ڈیرے نے پاویں نے کافر پرو داد کے میرے نے بعد بسم اللہ سنی بعد سلام سنی میرے دوست بعد سلام سنی دوستا میریا میں سنیا اناج مکے جاون دی کیریا چٹھی میری پڑھ کے تے لاوی نہ دے ریا بھیجو ہن غلہ طرفے مکے دیار دی جھوک حبیب والی حرم دے مجاور کول کعبے دے ڈیرے نے پاویں نے کافر پرو داد کے میرے نے رب دے گوانڈی ڈھاڈے پوکھ نے کیرے نے بہتا ہن غصہ عادت نہیں نیک ابرار دی چوک حبیب والی پہنچی جد چٹھی شاہ خوشی وچ آمدہ چم چم کے چٹھی اتے اکھیاں دے لامدہ پہنچی جد چٹھی شاہ خوشی وچ آمدہ چم چم کے چٹھی اتے اکھیاں دے لامدہ خلق نبی دا ویخ دیوانہ ہو جامدہ کہندہ تن نبی دا جگرا تن نبی دا جگرا رحمت غفار دی جھوک حبیب والی سن لو او لوکو خلق سن لو او لوکو خلق مدنی پیر دا
रहम है कीता किन्ना रहम वेको किड्डा की रहम वेको कीता किन्ना बदरे मुनीर दा इथे लिहाज कोई नहीं अमीर फकीर दा हर एक उत्ते रहमत इको जई सरकार दी जो हबीब वाली ऐसे ही गल ने मोलिया सारे जहान नू चीन जापान ते हिंदुस्तान नू यूरोप अफ्रीका वेग यूरोप अफ्रीका वेग सोने दी शान नू हो गए कुर्बान सारे वेग शक्ल दिलदार दी झोंक हबीब वाली दस मर्जी की तेरी आ अल्लाह ले आंदा तैनू कैद विच मेरी आ पेश ना जावे हुण कि तेरी दलेरी आ किवें हुण करां तैथी गल विहार दी झोंक हबीब वाली सीने नू ठार दी कहंदा समामा जिवें मर्जी बना दिओ जो दुश्मन दे नाल दुश्मन करदा करा दिओ छेती मुकाओ मेरा लहू ना सुका दिओ मारो तलवार जावे जान सरदार दी झोंक हबीब वाली क्या लगा जो करना जे छेती करो एवें मेरा लहू ना सकाई जाओ छड़ना जे छड़ दियो मारना जे मार दियो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ ले गए तीजे दिन फिर आए समामा की हाल है क्या लगा ओ ख्याल है गल होई है चौधरी सी ना ते चौधरियां दे दिमाग जरा उच्चे हुंदे ने आकड़ बहुत ही हुंदी है क्या लगा वही ख्याल है ओ तीसरे रोज हजरत